الشاکرین والحمد للہ رب العالمین۔ درود شریف تمام حضرات۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم۔ اللہ تبارک و تعالی نے ہر اس چیز دی عزت و عظمت اور قدر و اہمیت نو بے انتہا بلندی اور مرتبہ عطا فرمایا، جس چیز دی نسبت محبوب خدا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال ہو گئی۔ نسبت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جس نو نصیب ہو جائے، اللہ ذوالجلال والاکرام اس نو عام نہیں رہن دیندے بلکہ اس نو خاص فرما دیندے ہیں۔ جنہ ذریاں دی نسبت محبوب خدا صلی اللہ علیہ وسلم دے نال ہوئی، اللہ نے انہاں نو آسمان دے ستاریاں تو بھی زیادہ بلند اور روشن فرما دیتا۔ جس خطے دے اندر تشریف لے آئے، او ملک، او خطہ، او علاقہ، او شہر دنیا دے جدید ترین ترقی یافتہ شہر بھی انہاں شہراں دی عظمت دا مقابلہ نہیں کر سکتے۔ جنہ انساناں دی اور جنہ افراد دی نسبت اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم دے نال ہوئی، خود نہ تھے جو راہ پر اوروں کے ہادی بن گئے، وہ کیا نظر تھی جس نے مردوں کو مسیحا کر دیا۔ دور دراز دے علاقیاں وچوں آن والے سلمان از فارس، بلال از حبش، صہیب از روم، این خاک مکہ ابو جہل این چے بلعجبیست۔ عجم دے علاقیاں وچوں آن والے سلمان فارسی جیسے افراد، بلال حبشی جیسے لوگ، صہیب رومی جیسے غلام، جدوں انہاں نو نسبت مصطفیٰ حاصل ہوئی، بعد چون والی ساری دنیا بھی مل کے انہاں دی خاک پا دا مقابلہ بھی نہیں کر سکتی۔ اہل سنت دا عقیدہ ہے، ساڈا ایمان ہے۔ اور آپ دے سکے چچا ابو جہل، ابو لہب، قریشی اور ہاشمی خاندان دے چشم و چراغ، عتبہ، عتیبہ، شیبہ، ولید، باقی تمام رؤسائے قریش، جنہاں نو میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دے قدمہ دے اندر بیٹھنا نصیب نہ ہویا،
آپ دی صحبت نصیب نہ ہوئی بحالت ایمان دیکھ دے روزانہ نے چہرے دیا آنکھاں نال میرے حضور نو، لیکن جس نسبت دا رب نے تقاضا فرمایا وہ نسبت نہ حاصل ہوئی تے قرآن سگے چچا دے بارے چاکدہ تبت یدا ابی لہب و تب، خود بھی تباہ، اس دا کنبہ قبیلہ اس دی اہلیہ بھی تباہ۔ کیوں؟ ہون اس بربادی والے جہان وچوں آبادی ملے گی، انہاں ویرانیاں وچوں خوشحالیاں ملن گیاں، انہاں ذلت دی عمیق گہرائیاں وچوں بلندی دی اوج سریا ملے گی تے صرف انہاں حضرات نو جنہاں دی نسبت محبوب کبریا دے نال ہو گئی۔ کون جاندا سی بلال نو؟ کون جاندا سی صہیب رومی نو، آل یاسر نو؟ کون جاندا سی سلمان فارسی نو؟ غلام در غلام وکدے وکاندے اے دنیا اور زمانے دے غلام پہنچے کائنات دے امام دے قدمہ دے اندر۔ رب نے اتنی شان، اتنی عظمت، اتنا مقام عطا فرمایا، اس محبوب خدا دے غلام بنے، اللہ نے رہندی ساری دنیا دا آقا اور پیشوا بنا دیتا۔ نسبت مصطفیٰ ایتیو زندہ و جاوید افراد نے جنہ ید مصطفیٰ تے بیعت کی تھی، لسان مصطفیٰ چو سن کے کلمہ پڑھیا، ایمان لے آندا، ارے میں تے انہاں پتھرانو بھی سلام عقیدت پیش کرداں جنہاں نو نسبت مصطفیٰ حاصل ہوئی ہے سن ابو جہل دی مٹھی دے اندر، لیکن نسبت رب دے محبوب دے نال ہوئی۔ ابو جہل نے سوال کیتا، اگر تو محمد صلی اللہ علیہ وسلم دس دے میں میری مٹھی دے اندر کیے میں تیرے تے ایمان لے آواں گا۔ آپ نے فرمایا باذن خدا بندی میں دساں تیری مٹھی چ کیے یا تیری مٹھی والی چیز بول کے دسے میں کون ہاں؟ سبحان اللہ کہو۔ اللہ تعالیٰ نے انہاں کنکریاں نو زبان دیتی، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ۔ انہاں پتھراں نے کلمہ پڑھیا۔ ایک دن آریا لعین ہاتھ دے اندر مردہ گو پکڑی، اے کلمہ تیرا پڑھے پھر میں تیرے تے ایمان لے آواں گا۔ اللہ نے اس مردہ گوہ نو قوت گویائی بخشی، اس نے شہادتین دا کلمہ پڑھ کے دس دیتا، تو مننا من نہیں مننا نہ من، لیکن اے ہوئی جس دے نال گو دی نسبت ہو جائے جدوں تک خدا دی خدائی رہے گی، محبوب دا کلمہ پڑھنے والی گو دا تذکرہ بھی زندہ ہو جاوید رہے گا۔ نسبت مصطفیٰ، سبحان اللہ۔ جس ذرے نو نسبت ملی، جس صحرا نو ملی، پانی دے جس قطرے نو ملی، جنہ افراد نو ملی، جنہ جانوراں نو ملی، جنہ سواریاں نو ملی، جنہ خچراں، گھوڑیاں، بکریاں اور اونٹاں نو ملی، ساری کائنات دے اس جنس دے باقی افراد اور قبیلے اس چیز دا مقابلہ نہ کر سکے۔ میں پھر تینوں اونا عظمت والیاں دے دروازے تے لے چلنا جنہاں نو صرف نسبت مصطفیٰ نہیں ملی، جنہاں نے صرف حضور نو نبی سمجھ کے کلمہ نہیں پڑھیا، بلکہ میرے حضور دے جسم دا حصہ، آپ دا خون، آپ دے جگر دے ٹکڑے، میرے محبوب دے اولاد پاک، آپ دے بنین، آپ دی بنات مطہرات جڑے صرف صاحب ایمان نہیں بلکہ میرے مصطفیٰ دے جسم دا حصہ نے، میرے مصطفیٰ دا خون نے، میرے مصطفیٰ دی ذریت نے، انہاں نو وہ نسبت ملی کہ جیڑی کائنات دے اندر باقی کسے فرد نو نہیں ملی۔ سبحان اللہ۔
حدیث پاک دا ایک واقعہ، آپ علیہ الصلوۃ والسلام تشریف فرما نے، پرانا علاج سی طریقہ علاج، ہن تو جدید طریقے نکل آئے۔ ادو لوگ سال دے دوران ایک دو مرتبہ فسد کرواندے آن، فسد جسم دا گندا اور فالتو خون، حجام آ کے اسرے دے نال کسے نشتر دے نال زخم پچ لگاندے آن، پچ خون بہ جانا۔ نبی علیہ الصلوۃ والسلام نے اپنی پنڈلی مبارک تے پسنے لگوائے، خون نکلیا، مٹی دی ایک ڈولی لے کے آپ علیہ الصلوۃ والسلام نے وہ خون اس دے اندر ڈالیا۔ حضرت عبداللہ ابن زبیر رضی اللہ تعالی عنہ، حضرت ابوبکر صدیق دا نواسا، جدو آپ علیہ الصلوۃ والسلام ہجرت فرما کے مدینے تشریف لے آئے تو مدینے دیا یہودیاں بے ایمانہ نے، عیسائیاں نے افواہ پھیلائی کہ ایسا مسلمانہ تے کر دیتا ہے جادو، ایسا انہاں دی کھوکھ بن دیتی ہے، بانج کر دیتا ہے، اج تو بعد انہاں دے ہاں اولاد پیدا نہیں ہوئے گی۔ ایمانداری دے نال جواب دینا، ساری دنیا فیصلہ کر لوے اولاد نہیں دینی، او دین دا فیصلہ کرے، اس نو کوئی روک سکتا؟ تے ساری دنیا دے تعویذ، گنڈے، دم، درود، فراڈ، علاج، معالجے سارے استعمال کرے آدمی کہ مینوں اولاد مل جائے، رب فیصلہ کر لوے نہیں دینی، کوئی دے سکتا؟ یہودیاں نے افواہ پھیلا دیتی۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ دی بڑی بیٹی حضرت اسماء رضی اللہ تعالی عنہ، جنہاں دا نکاح حضرت زبیر رضی اللہ تعالی عنہ دے نال ہویا۔ حضرت زبیر بھی عشرہ مبشرہ دے اندر شامل نے۔ حضرت ابوبکر نو اطلاع ملی کہ حضرت اسماء دے ہاں رب نے بیٹا عطا فرمایا۔ گھر دے اندر گئے، اپنے نواسے نو ہتھاں تے اٹھایا۔ میرا تخیل محلے دیاں بیبیاں لوکی آکھ دے ہون ابوبکر سانو دکھا، لیکن ابوبکر آکھ دے نے نہیں، دہانو نہیں، پہلے میں اپنے محبوب نو جا کے دکھاواں گا۔ ہتھاں تے اٹھایا، دوڑ رہے نے، ساز پھلی ہوئی ہے حضور دی خدمت دے اندر حاضر، یا رسول اللہ رب نے یہودیاں نو جھوٹا ثابت کر دیتا، دہاڑے اسلام نو سچا ثابت کر دیتا، اللہ نے نواسا عطا فرمایا۔ اے حضرت عبداللہ ابن زبیر، نبی علیہ الصلوۃ والسلام نے وہ ڈولی خون والی اٹھا کے دیتی، فرمایا لے جا، کسے محفوظ جگہ تے جا کے ڈالیا۔ حضرت عبداللہ ابن زبیر رضی اللہ تعالی عنہ آپ نے وہ خون والی ڈولی لئی، باہر نکلے، سوچ رہے نے کتھے پاواں، کسے دا پیر نہ آ جائے، توہین نہ ہو جائے۔ ایک دیوار دی اوٹچ گئے، بسم اللہ الرحمن الرحیم پڑھ کے حضور دا خون نوش فرما لیا، واپس تشریف لے آئے۔ حضور نے پوچھا عبداللہ کتھے خون محفوظ کیتے؟ یا رسول اللہ بڑی سیو اور محفوظ جگہ تے ڈال دیتا ہے۔ پوچھا کتھے؟ عرض کی تھی یا رسول اللہ میں خون پی گیا، سبحان اللہ کا وہ۔ آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا قسم ہے پیدا کرن والے دی، جس دے جسم دے اندر مصطفیٰ دا خون چلا جائے، جہنم دی اگ تے کجا اللہ نے دھواں بھی حرام کر دیتا۔ اتنا مقام میرے حضور دے خون دا، صحابی پی جائے اس نو جنت دی بشارت مل جائے۔ پھر تینوں میں سناواں انہاں دا کی عالم عظمت دا ہوئے گا، انہاں دی شان دا کی عالم ہوئے گا، جیڑے افراد، جیڑے بنین اور بنات میرے مصطفیٰ دے خون، حضور دے خون، حضور دے جسم دا حصہ، انہاں دی طہارت، انہاں دی پاکیزگی، میں منن والا قرآن نو، میں آل بیت اطہار دی عظمت دا بھی قائل ہاں، میں صحابہ دی عظمت دا بھی قائل ہاں۔
جیڑا مقام اللہ دے قرآن نے صحابہ نو دتا او بھی میرا ایمان، جیڑا مقام آل بیت نو دتا او بھی میرا ایمان۔ صحابہ دا تذکرہ آیا، اللہ فرماندے رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ انہاں دے نال راضی، اے رب دے نال راضی۔ تے جتھے اہل بیت اطہار دا تذکرہ آیا ہوتے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ آپ علیہ الصلوۃ والسلام دی شادی مبارک میں اختصار دے نال عرض کراں گا۔ 25 سال دی عمر جدوں ہو گئی، محمد بن عبداللہ دی ہلے نبوت دا اظہار و اعلان نہیں ہویا، رب دے فیصلے تے ازلاں تو سن، لیکن حضور نو اجے تک منصب نبوت سونپیا نہیں گیا۔ آپ نے مکہ مکرمہ دی ایک مالدار خاتون جس دا نام ہے خدیجہ بنت خویلد، 2 شادیاں پہلے ہو چکی ہیں، دونوں خامد فوت ہو گئے، اولاد بھی ہے دوں چوں۔ مکے دے بڑے بڑے رئیس، بڑے بڑے سردار شادی دا پیغام بھیج دینے اور خدیجہ انکار کر دینیاں، میری ان 40 سال عمر ہو گئی ہوں، میں کی کرنا ہے شادی کر کے۔ مال تجارت حضور نو دے کے بھیجیا، نال اپنے غلام نو بھیجیا۔ حضور علیہ الصلوۃ والسلام شام دی تجارت تو واپس آئے، غلام نے جا کے دسیا خدیجہ یہ صرف تاجر نہیں، بڑے بلند مرتبے والا انسان ہے، یہ سفر کردہ ہے، آسمان تے بدل دے ٹکڑے اس تے سایہ کردے نے، دوسرے نو جتھے 2 گنا منافع ہوندا ہے اس دے ہاتھے چو چیز آ جائے منافع کئی 100 گنا بڑھ جائے۔ جڑی خدیجہ کسی دا پیغام نکاح قبول نہیں کر دی، خود پیغام نکاح بھیج دیتا۔ آپ علیہ الصلوۃ والسلام نے مشورہ کیتا چچا ابو طالب دے نال، مشورہ کیتا اپنے ازلاں دے یار ابو بکر دے نال۔ ابو طالب دے گھر دے حالات ویسے ہی کمزور نے، اتنی غربت کہ کثیر العیال سن، کثرت اولاد دی صاحب مالک سن۔ نبی علیہ الصلوۃ والسلام نے اپنے چاچے تے ترس کھاندیاں حضرت علی دی کفالت اپنے ذمے لے لی، غریب سن ابو طالب۔ حضرت ابو بکر نال مشورہ کیتا، ابو بکر آکھن لگے محمد نو اے میرے سجن میرے یار بسم اللہ کرو۔ آپ نے فرمایا ابو بکر میرے کول تے شادی والے دن پہنن واسطے لباس بھی کوئی نہیں۔ آنسو آ گئے ابو بکر صدیق دیاں اکھاں دے اندر، تڑپ کے کہن لگے میرے یار تے میرے سجن میرا مال کیڑے کھاتے دا اگر تیرے کم نہیں آئے گا۔ حضور دی شادی دے سارے اخراجات، آپ دی شادی دے انتظامات، حضرت ابو بکر صدیق، عبداللہ آپ دا نام سی عبداللہ بن ابی قحافہ، عبداللہ بن عثمان ابی قحافہ انہاں دا بھی لقب سی۔ آپ علیہ الصلوۃ والسلام دی 25 سال دی عمر دے اندر 40 سالہ خاتون خدیجہ دے نال شادی ہو گئی۔ اللہ اکبر کبیرہ، 4-5 سال دا عرصہ گزریا، اللہ تعالیٰ نے آپ دی گود نو ہریاں کر دیتا، ساری کائنات دے اندروں سارے تو پاک شخص دے پاک خون اللہ نے خدیجہ دی گود دے اندر بعض روایات دے مطابق بیٹا دیتا حضرت قاسم، بعض روایات دے مطابق بیٹی دیتی جنہ دا نام حضور نے زینب رکھیا، پہلی اولاد۔ بعض روایات دے مطابق حضرت قاسم بڑے سن اور بعض تاریخی روایات دے مطابق حضرت زینب بڑیاں سن۔ آئی سن لو، پوری دنیا دا میڈیا، بڑے بڑے خطباء، بڑے بڑے واعظین، میں کسی غیر مذہب دا کسی بد مذہب دا تذکرہ نہیں کراں گا،
میں اپنے گھر دی حالت بیان کراں گا۔ آل سنت کہلوان والے اپنے اسٹیج تے سیدہ فاطمہ الزہرا دی سیرت بیان کرن گے، آپ دے فضائل و مناقب بیان کرن دے، نبی علیہ السلام دی محبت اور شفقت سیدہ فاطمہ دے نال ببانگے دوہل بیان کرن گے۔ کر بیان میرے بھی ایمان دا حصہ قرآن دے اندر موجود، حدیث دے اندر موجود، میرا ایمان ہے، عین ایمان ہے سیدہ فاطمہ الزہرا دی محبت۔ دیکھن سیدہ فاطمہ الزہرا دیاں تین وڈیاں ہمشیرہ اور بہنہ، سیدہ زینب، سیدہ رقیہ، سیدہ ام کلثوم، اے بھی اسے باپ دا خون نے، اے بھی اسے ماں دی اولاد نے، اے نے بھی اسے ماں دی چھاتی دا دودھ پیتا، اے بھی اسے باپ دے سایہ عاطفت دے اندر پل پڑھ کے جوان ہوئیاں، جنہ دے سایہ عاطفت دے اندر فاطمہ الزہرا سیدہ کائنات بنی، سیدہ نساء العالمین بنی، سیدہ خاتون جنت بنی، جس گودی دے اندر چوتھے نمبر تے سیدہ فاطمہ نے پرورش پائی، اسے پاک گودی دے اندر پہلے نمبر تے سیدہ زینب نے پرورش پائی۔ آپ نے نام رکھیا زینب، سبحان اللہ۔ حالات کیسے؟ نبی علیہ السلام دی 30 سال عمر ہے، مکے والے بڑی عزت کر دن، بڑا اکرام کر دن، پھر وہ دن آ گیا چلدیاں جس نو قرآن آکھدا ہے کہ آپ علیہ السلام غار حرا دے اندر موجود سن، وَوَجَدَكَ ضَالًّا فَهَدَىٰ، اللہ تے کولوں ہدایت طلب کر رہے سن، اللہ نے ایسا ہادی بنا دیتا، ایسا مہدی بنا دیتا، ساری کائنات دی ہدایت اس قرآن دی شکل دے اندر اور ختم نبوت دی شکل دے اندر اپنے محبوب دی جو گو تے جھولی دے اندر پا کے اعلان کر دیتا رب نے، آج تو بعد ایمان ملے گا تے تیرے کولوں، آج تو بعد ایقان ملے گا تے تیرے کولوں، آج تو بعد ہدایت ملے گی تے تیرے نقش قدم تو، ہدایت دین والا تے میں ہاں، جنوں چاہواں دیواں، جنوں نہ چاہواں نہ دیواں، لیکن جیڑا تیرے در تو دور رہے گا، تیری نبوت تو دور رہے گا، تیری ختم نبوت دا انکار کرے گا، تیری تعلیمات تو روگردانی کرے گا، ایک مرتبہ نہیں 1000 مرتبہ روزانہ کلمہ پڑھ لے، لیکن میرے محبوب جدوں تک تیری طرح نہیں پڑھے گا، تیری سنت تے عمل نہیں کرے گا، میں رب دا بھی یہ فیصلہ ہے میں انہوں کدی بھی ہدایت نہیں دیواں گا۔ غار حرا دے اندر نے ایک ان نون فیس، جس چہرے نو پہلے نہیں دیکھیا، اچانک آپ دے سامنے آیا تے آواز آئی اقرا، آپ علیہ السلام تے خوف طاری ہو گیا، فرمایا ما انا بقارئ، میں پڑھن والا نہیں، مینوں کہن والیا پڑھ، پھر آواز آئی اقرا، آپ نے فرمایا ما انا بقاری، پھر آواز آئی اقرا ما انا بقاری، ہون کہن والے نے کیا نہیں، صرف اپنی جپھی دے اندر لے کے اپنے بازواں دے حلقے دے اندر لے کے آکیا اقرا بسم ربک الذی خلق، ویسے نہیں پڑھنا، اس رب دے نام لے کے پڑھ، اس دے نام تو ابتدا کر جن نے تینوں عدم تو وجود بخشیا، ایسی تخلیق فرمائی تیری ازل تو لے کے آخر تک، ابد تک، تحت الثری تو لے کے اوج ثریا تک، شمال تو لے کے جنوب تک، مشرق تو لے کے مغرب تک، تیرے خلق اور خلق دا کائنات دے اندر کوئی مقابلہ ہی نہیں کر سکتا، اس دا نام لے کے پڑھ۔ کہن والا 5 آیات سنا کے چلا گیا، نبی علیہ السلام گھر تشریف لے آئے، سیدہ خدیجہ گھر دے اندر موجود نے، آپ نے فرمایا زملونی دسرونی،
مینوں سردی لگ گئی ہے، کپ کپاہٹ تاری جسم تے۔ سیدہ نے آپ نو بستر اڑایا، آرام دے اندر لیٹ گئے، اور نالی سیدہ خدیجہ نے تسلی دیتی، کہن لگیاں اے میرے سرتاج، دہاڑا گھر سخاوت والا گھر، دہاڑا گھر امانت والا گھر، دہاڑا گھر دیانت والا گھر، دہاڑا گھر صداقت والا گھر، دہاڑا گھر عدالت والا گھر، دہاڑا گھر حیا و شجاعت والا گھر، دہاڑا گھر سخاوت والا گھر۔ اللہ سخیاں دے ڈیرے اجڑ نہیں جے دیندا، اللہ تانوں برباد نہیں کرے گا۔ آپ دے الفاظ سن، اللہ تانوں کدی بھی ضائع نہیں کرے گا۔ تبلیغ اسلام شروع ہو گئی، سبحان اللہ۔ چلدیاں 10 سال دا عرصہ گزر گیا۔ کتنے سال؟ 10 سال۔ آپ دے ہاں اور اولاد بھی پیدا ہوئی۔ سیدہ رقیہ حضرت زینب تو 2 سال بعد، سیدہ ام کلثوم اونا تو 3 سال بعد پیدا ہوئیاں۔ سبحان اللہ العظیم۔ 10 سال دا عرصہ گزریا، آپ ہر دم تے ہر آن تے ہر پل تے ہر گھڑی اے ہوئی صدا لگاندے نے کہ قولوا لا الہ الا اللہ۔ مکے والیوں اس بات دا اعلان کرو، کائنات دے اندر رب تو سوا الہ کوئی نہیں، معبود کوئی نہیں، مسجود کوئی نہیں، معبود حقیقی کوئی نہیں۔ صداں سوراں دعاواں صداواں سنن والا تے سن کے جھولیاں بھرن والا کوئی نہیں، معین و مددگار کوئی نہیں، نافع و ضار کوئی نہیں، صحت تے بیماری دا مالک کوئی نہیں، زندگی تے موت دا مالک کوئی نہیں، بیٹے تے بیٹیاں تے اولاد دین تے نہ دین دے فیصلے کرن والا کوئی نہیں۔ اینا سارے اختیارات دا بلا شرکت غیر مالک ہے تے کون؟ مکے والے دی دشمنی بڑھ دی گئی، آپ دی محبت خدا بڑھ دی گئی۔ آخر مکے والیاں نے فیصلہ کر لیا انہاں دا بائیکاٹ کر دیتا جائے، سوشل بائیکاٹ، سماجی مقاطعہ۔ پنجابی دے اندر کہاں گا تے معنی بنے گا انہاں دا حکا پانی بند کر دیتا جائے۔ فیصلہ کر دیتا، لے کے بیت اللہ دے اندر لٹکا دیتا۔ شیب ابی طالب دے 2 پہاڑ سن، پہاڑاں دے درمیان تھوڑی جی زمین سی، آپ دے چچا سردار ابو طالب دی، اوتھے آپ نو مقید کر دیتا گیا۔ اس جگہ نو آگ دے سن شیب ابی طالب۔ وہ پوری گھاٹی اور وادی، وہ تھوڑی جی جڑی جگہ سی ابو طالب دی سی، اوتھے معصور ہو کے رہ گئے تمام صحابہ کرام، آپ دی زوجہ محترمہ، آپ دی اولاد پاک۔ اللہ اکبر۔ بڑے عجیب حالات مسلمانوں، بڑے عجیب حالات۔ کئی دن گزر جاندے سن، کھان لئی کچھ نہیں، پین لئی کچھ نہیں۔ آخری سال شیب ابی طالب دا 3 سال زندگی گزاری۔ ایک دن نبی علیہ السلام گھر تشریف لے آئے، اپنی مزمل والی چادر دے اندر کوئی چیز اس طرح پا کے آپ نے اپنے کندھے مبارک، دوش مبارک تے اپنے مونڈے تے لٹکائی ہوئی سی۔ گھر دے اندر جدوں داخل ہوئے، ننی 1-2 سال دی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جدوں دیکھیا چہرے تے تبسم آ گیا، خوشی دے آثار آ گئے۔ ابا جان اج ساڈے لئی کھان دی کوئی چیز لے آئے نے۔ حضور دیاں آنکھاں دے اندر آنسو آ گئے۔ آپ نے وہ پوٹلی کھول کے رکھی، درختاں دے پتے سن۔ فرمایا بیٹا میں بھی چوس چوس کے گزارا کر رہا، تو بھی چوس کے گزارا کر لے۔ اے بھوک برداشت، اے پیاس برداشت، اے ساریاں تکلیفاں برداشت نے، لیکن رب دا بوا چھڑنا برداشت کوئی نہیں۔ یہ آخری سال سن، آپ دی پہلی صاحبزادی سیدہ زینب، سبحان اللہ سبحان اللہ۔ اس تو
پہلے ایک بات عرض کرانگا، مشہور سندے رہندے ہو، آپ علیہ الصلوۃ والسلام نے جدو نبوت دا اعلان فرمایا تو سب تو پہلے ایمان کس نے لے آندا؟ حدیث دے اندر ہوندا ہے کدی حضرت ابوبکر صدیق دا نام کہ سب تو پہلے انہاں ایمان لے آندا، کدائیوں حضرت خدیجۃ الکبریٰ دا نام کہ انہاں سب تو پہلے ایمان لے آندا، حضرت علی دا نام انہاں سب تو پہلے ایمان لے آندا، حضرت زید دا نام انہاں ایمان لے آندا۔ امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ نے بڑی پیاری تطبیق دیتی، آپ نے فرمایا نا سارے ہی پہلے نمبر تے ایمان لے آندا ہے، ترتیب یہ ہے بالغ جوان مرداں دے اندروں سب تو پہلے ابو بکر صدیق نے ایمان لے آندا، عورتاں دے اندروں حضرت خدیجہ نے ایمان لے آندا، بچیاں دے اندروں حضرت علی نے ایمان لے آندا، آزاد کردہ غلاماں وچوں حضرت زید نے ایمان لے آندا، غلاماں وچوں حضرت بلال حبشی نے ایمان لے آندا، بچیاں دے وچوں سب تو پہلے حضرت زینب نے ایمان لے آندا۔ حضرت علی دی عمر ادو 8 سال ہے، حضرت زینب دی عمر ادو 10 سال سی، 10 سال۔ کتاباں دے اندر یہ گل نہیں ملے گی، میں مولانا بھی تشریف فرمان میں اج تک کسی کتاب وچ گل نہیں پڑھی، کیوں کہ ایک سازش دے تحت آپ علیہ الصلوۃ والسلام دی 3 بنات طاہرات دا تذکرہ ختم کرن واسطے اس چیز نو مٹا دیتا گیا، ختم کر دیتا گیا۔ لیکن یہ بات مسلم ہے، بچیاں دے اندروں سب تو پہلے نبی علیہ الصلوۃ والسلام دا کلمہ، آپ دے جگر دا ٹکڑا، آپ دا جسم دا حصہ، آپ دا خون، سیدہ زینب رضی اللہ تعالی عنہا، آپ نے سب تو پہلے حضور تے ایمان لے آندا۔ چند سال گزرے، سیدہ خدیجۃ الکبریٰ ام المومنین رضی اللہ تعالی عنہا انہوں نے عرض کی تھی یا رسول اللہ زینب بالغ ہو گئی ہے، جوان ہو گئی ہے، سانو اس دے نکاح دی تیاری کرنی چاہیے، اس دی شادی دا اہتمام کرنا چاہیے۔ میں قربان جاواں حضور دی نظر انتخاب تے آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں اپنے نکاح بھی جتنے کیتے نے، اپنی اولاد دے بھی جتنے رشتے اور نکاح کیتے نے، اپنی مرضی نال نہیں بلکہ رب دی وحی نال کیتے نے۔ حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ دا بھانجا سی، آپ دی ہمشیرہ سی حضرت حالہ، انہاں دا بیٹا ابو العاص بن ربیع، نبی علیہ الصلوۃ والسلام نے انہوں نے رشتہ طے کر دیتا، شادی کر دیتی، اس حالت دے اندر کہ ابو العاص بن ربیع نے جو حضور دا کلمہ نہیں پڑھیا۔ یہ تو کئی اعتراض کرن گے جی غیر مسلم دے نال مشرک دے نال نکاح قرآن آکھدا نہیں ہویا، نہیں ہو سکتا۔ اے حکم رب نے مدینے دے اندر جا کے نازل فرمایا ہے، یہ حکم مدینے دے اندر نازل ہے، اس سے پہلے اجازت سی۔ بنو امیہ خاندان دا چشم و چراغ، آپ دی نگاہ انتخاب ابو العاص بن ربیع تے جا کے اٹک گئی، اللہ دے اذن تے حکم دے نال حضرت زینب دا نکاح ابو العاص بن ربیع دے نال کر دیتا گیا۔ وقت گزردا گیا، شیب ابی طالب دے دن ختم ہوئے، انہاں دناں دے اختتام تے نبی علیہ الصلوۃ والسلام نو 2 عظیم صدمے پہنچے، ایک اپنی فرما بردار بیوی سیدہ خدیجہ انہاں دا انتقال تے موت والا صدمہ، اور دوسرا صدمہ اپنے شفیق چچا، اپنے مہربان چچا سردار ابو طالب دا ایمان تو بنا دنیا تو چلیاں جانا۔ صرف موت دا صدمہ نہیں حضور نو، آپ علیہ الصلوۃ والسلام نو یہ بھی صدمہ آئی کہ میرے چاچے نے کلمہ نہیں پڑھیا۔ ان اٹھا کے دیکھ لو کتاباں، حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہ دی وفات تو بعد آپ علیہ الصلوۃ والسلام دی باقی اولاد حضرت رقیہ، حضرت ام کلثوم اور حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہن، انہاں ساریاں دی تربیت
انہاں دی بڑی بہن حضرت زینب نے فرمائی ہے، اور اسے نہج تے جس نہج تے سیدہ خدیجۃ الکبریٰ نے اپنی بیٹی زینب دی تربیت فرمائی سی، شریعت مطہرہ دے مطابق حضرت زینب نے بڑا خیال کیتا، اسی طرح اپنیاں چھوٹیاں ہمشیرہ دا گھر دے اندر کھان پین دا بھی خیال، تعلیم و تربیت دا بھی خیال۔ میرا تے وجدان آکھدا ہے کیسا عالم ہوئے گا جدو سامنے اپنیاں بہناں نو اپنیاں ہمشیرہ نو بٹھایا ہوئے گا اور اپنے باپ تے نازل ہون والا قرآن اپنیاں چھوٹیاں بہناں نو پڑھا رہی ہون گیاں، تعلیم دے رہی ہون گیاں۔ سبحان اللہ۔ شیب ابی طالب دا سال ختم ہویا، 13 سال نبی علیہ السلام نے مکہ مکرمہ دے اندر گزارے، 13 سال نبوت ملن تو بعد تے سیدہ زینب دی عمر ہو گئی 23 سال۔ کتنے سال؟ 23 سال۔ بیٹے حضور دے ہیں کوئی نہ، 2 بچے ہوئے، اللہ نے بچپن دے اندر ہی لے لیا، ما کان محمد ابا احد من رجالکم، فرمایا میرا محمد صلی اللہ علیہ وسلم کسے کامل مرد دے باپ نہیں، راجل بچے نہیں آکھ دے، جوان عاقل بالغ مرد نو آکھ دے۔ اللہ نے فرمایا کسے مرد دے باپ تے ہیں نہیں، تے یاد رکھنا باپ نے گھر دے اندر جدوں بھی کوئی مشورہ کرنا ہوئے اپنی اہلیہ تو بعد وڈی دھی نو بلا لیندا ہے، اس دے نال مشورہ کردا ہے۔ نبی علیہ السلام نے باقی بیٹیاں دے رشتیاں دے بارے چ سیدہ خدیجہ دے نال بھی مشورہ کیتا، کیوں انہاں دی زندگی دے اندر یہ رشتے طے ہوئے سن۔ سیدہ زینب دے نال بھی مشورہ کیتا، آئندہ خطبات دے اندر انشاءاللہ وہ بھی عرض کراں گا۔ شیب ابی طالب دا سال ختم ہویا، اللہ نے ہجرت دا حکم دے دیتا۔ بڑے عجیب حالات سن مکہ مکرمہ دے اندر، جدوں لوگاں نے اپنا گھر باہر چھوڑ دیتا، اپنے کاروبار چھوڑ دیتے، اپنا کنبہ تے قبیلہ چھوڑ دیتا، اپنیاں زمیناں تے جاگیراں چھوڑ دیتیاں، سب کو چھوڑ دیتا، نہ خدا نو چھوڑیا نہ مصطفیٰ نو چھوڑیا، ہجرت شروع کر لی۔ نبی علیہ السلام نے سارے صحابہ کو حکم دیتا ہجرت کر جاؤ۔ سب تو پہلے ہجرت فرمائی حضرت ابو سلمہ، میں کسی جمعے تے عرض کیتا سی، حضرت ابو سلمہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے ہجرت فرمائی۔ آپ دی اہلیاں بھی، آپ دے سورے بھی مکے دے اندر سن، ام سلمہ دے پیکے، انہوں نے ام سلمہ نو بھی روک لیا، بیٹے نو بھی روک لیا، سلمہ نو اکلے ہجرت فرمائی۔ سب تو پہلی ہجرت آپ علیہ السلام نے اپنے یاراں نو فرمایا، ایمان والیاں نو فرمایا، جس طرح پہلے 2 مرتبہ مسلمان حبشے دی طرف ہجرت کر کے گئے نے، ہن تسی مدینے دی اندر ہجرت کر کے چلے جاؤ۔ سارے جا رہے نے، سارے جا رہے نے۔ 2 افراد نو میرے حضور نے اللہ دے حکم دے نال روک لیا۔ ربا او کیڑے 2 افراد نے؟ فرمایا ایک دا نام ابو بکر، دوسرے دا نام علی۔ سبحان اللہ کو جنہاں نو حکم دیتا جان دا، انہاں دا جانا عبادت، جنہاں نو حکم دیتا رک جان دا، انہاں دا رکنا عبادت۔ کیوں؟ نہ جانا عبادت تے نہ رکنا عبادت، حضور دا حکم مننا عبادت۔ رک گئے دونوں افراد۔ ایک ہجرت کرن والے نے ایسی کیتی ہجرت، باقی افراد نے صحابہ کرام اور صحابیات رضی اللہ تعالیٰ عنہم وعنہن نے رات دی تاریکی دے اندر ہجرت فرمائی، کسے نو پتہ نہ چلے۔ لیکن ایک ایسا جری جوان، ایسا نڈر شیر اسلام سی، سر عام دل نو مکے دے چوک دے اندر آ کے اعلان کیتا، میں ہجرت کرن لگا جے، میں مکہ چھوڑ کے مدینے جان لگا۔ ہے اگر کسے دے اندر ہمت آ کے عمر دا رستہ روک کے دکھائے، کسے دے اندر ہمت نہیں۔ اللہ اعلان ہجرت کر کے چلے گئے۔
سارے صحابہ کرام و صحابیات انہاں نو روانہ کرن تو بعد نبی علیہ الصلوۃ والسلام نے خود ہجرت فرمائی، سبحان اللہ العظیم۔ لیکن آپ دے دل دے اندر ایک کسک، آپ دے دل دے اندر ایک غم تے دکھ سی، میں تے اج مکہ چھوڑ کے جا رہا ہاں لیکن میری بیٹی زینب نو جان دی اجازت کوئی نہیں۔ بیٹی حضور دی ہے لیکن اہلیہ اور بیگم ابو العاص بن ربیع دی ہے، اور اسلام دی تربیت اس چیز تو ہٹ کے ذرا کہ نبی علیہ الصلوۃ والسلام نبی نے اس چیز تو ہٹ کے میں عرض کراں گا باپ دا بڑا مقام ہے، لیکن نکاح تو بعد میریاں مائیاں بہناں بھی آئیاں نو بھی سنن گیاں، شریعت دا پکا پیڈا مسئلہ، شادی اور نکاح تو بعد احترام دا درجہ پہلے نمبر تے والد ہے، لیکن فرما برداری دے اندر پہلا درجہ خامند ہے۔ حضور نہیں مجبور کر سکتے ہن سیدہ زینب نو، چلے گئے، دل دے اندر ہر وقت رند ہے۔ دیکھو جس باپ نے آ کے امت نو دسیا کہ بیٹیاں دے حقوق کی نے، کتنی محبت ہوئے گی سیدہ زینب دے نال۔ مکے دے اندر چلے گئے، سال گزر گیا، کوئی ایسا سبب نہیں بن رہا کہ جیسے تحت سیدہ زینب ہجرت کر کے اپنے باپ دے کول آ جان۔ سبحان اللہ، اللہ تعالیٰ نے بدر دے میدان دے اندر کفر اور اسلام نو مد مقابل کر دیتا۔ مکے دے اندروں کافران دی فوج آ گئی، ابو سفیان سپہ سالار، بڑے بڑے سردار، اس لشکر دے اندر 1000 افراد، اور نبی علیہ الصلوۃ والسلام نے مدینے دے اندر اعلان فرمایا 313، کتنے؟ 313 صرف۔ کسی کو تلوار ہے، کسی کو کوئی نہیں، کسی کو ڈھال ہے، کسی کو کوئی نہیں، کسی کو سر کجن لئی کپڑا نہیں، کسی کو پیراں چ پان لئی جتی کوئی نہیں، 5-7 تلواراں، 1-2 ڈھالاں، 4-5 گھوڑے، بس یہی رخت سفر سی انہاں دا۔ مقابلہ کنہاں دے نال ہے؟ ہن ذرا غور نال سننا۔ ابو بکر صدیق دے مقابلے تے انہاں دا بیٹا آ رہا ہے، حضور دے مقابلے تے آپ دے چاچے آ رہے نے، چاچے عباس آ رہے نے، عباس، ابو سفیان، ابو لہب، نہیں ابو لہب نہیں سی، اس دا پہلے انتقال ہو چکے سی، ابو لہب نہیں سی۔ حضرت عمر دے مقابلے تے سکا ماما ہشام، حضرت عثمان دے مقابلے تے انہاں دے قبیلے دے افراد، اور نبی علیہ الصلوۃ والسلام دے مقابلے تے آپ دا داماد ابو العاص۔ اگرچہ بات مورخین نے لکھی ہے کہ ابو العاص دا ہون تے دل کوئی نہیں، کیوں؟ دلیل کی کہ مکہ مکرمہ دے اندر نبی علیہ الصلوۃ والسلام جتنی دیر رہنے، جتنیاں بھی غلیظ حرکتاں مکے والےاں نے کیتیاں، ابو العاص انہاں دے اندر ایک دن بھی شریک نہیں ہویا۔ اور پھر مکے والیاں نے کئی مرتبہ وفد دی شکل دے اندر ابو العاص دے نال ملاقات کیتی، مذاکرات کیتے کہ جو چاہنا ہے تینوں دینے ہاں، ساڈا ایک ہی مطالبہ ہے، محمد دی بیٹی نو طلاق دے دے۔ ابو العاص نے کہا راضی راندے ہو راضی رہو، رنج راندے ہو رنج رہو، رب نے میرے گھر نو ایسا امن و سکون دا گہوارہ بنایا ہے، میں جان دے دیاں گا لیکن زینب نو طلاق نہیں دیاں گا۔ مینوں اگرچہ میں کلمہ نہیں پڑھیا لیکن محمد بن عبداللہ دی دامادی والے شرف تے مینوں فخر حاصل ہے۔ اس ابو العاص بن ربیع نو مکے والیاں نے مجبور کر کے حضور دے مقابلے تے لے آندا۔ اللہ دی کرنی کیسی ہوئی مختصر عرض کرا، مکے دا مارکا صبح نو شروع ہویا، شام نو جدو اختتام پذیر ہویا، 14 صحابہ کرام شہید ہوئے، کفر دے 70 سرغنے، بڑے بڑے 70 سردار میدان بدر دے اندر ہو گئے مردار، تے رہندے سہندے 70 افراد ہو گئے گرفتار۔ اللہ دے حق و باطل دے اس مارکے دے اندر اسلام نو فتح عطا فرمائی۔ ایداں دی فتح رب نے دیتی، کفر آج بھی دل ملا رہا ہے،
313 سن انہاں دے کول سامان جنگی نہیں سی، اسی 1000 انہاں دے مقابلے تے گئے ساں، لیکن سانو کوئی پتہ نہیں جنگ کیویں ہوئی۔ اللہ نے دس دیتا کیویں ہوئی، بے جنود لم تروہا، فرمایا ایو جا لشکر میں بھیجے جڑے دنیا والیاں نو نظر نہیں سن ہوندے۔ کدی فرمایا 3,000 3000، کدی فرمایا 5000۔ صحابہ فرماندے نے اسی تلوار انج جے چائی ہوندی سی، سامنے والے دی گردن کٹ کے زمین تے گر جاندی سی۔ آپ نے فرمایا وہ عام لوگ نہیں سن، اللہ نے جبریل امین دی معیت دے اندر 5000 ملائکہ نو میدان بدر دے اندر بھیجیا۔ شام دا وقت ہویا، شہداء دے پاک تے مقدس لاشیں علیحدہ کیتے گئے، کفار نو ایک اندھے کھوہ دے اندر سٹ دیتا گیا، پھر مٹی پا دیتی گئی۔ گرفتار ہون والیاں نو نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا مسجد نبوی دے اندر جا کے بن دیو، بن دیتا گیا۔ آپ دے چچا عباس مسجد نبوی دے ستون نال انہاں نو بنیا۔ آپ علیہ الصلوۃ والسلام رات نو حجرے دے اندر تشریف فرما سن، کسے دی ہائے ہائے کرن دی آواز، کراہن دی آواز، جویں تکلیف ہو تے آدمی ہائے ہائے دیاں آوازاں کڈدا ہے، میرے محبوب نے سنیاں۔ پتہ ہے مسجد نبوی دے اندر وہ افراد گرفتار نے، بدے ہوئے نے، جڑے میرے اسلام دے بھی دشمن نے، میری جان دے بھی دشمن نے، میرے صحابہ دے بھی دشمن نے، میرے قرآن دے بھی دشمن نے، رب دی توحید دے بھی دشمن نے، میری ختم نبوت دے بھی دشمن نے، لیکن سلام شفیق آقا تیری شفقت تے، رحمت للعالمین نبی تیری رحمت تے، کراہن دی آواز آ رہی ہے، میرے محبوب کو سنی نہیں جا رہی، تکلیف اس نہ ہو رہی ہے، لیکن دل میرے حضور دا دکھ رہا ہے۔ آپ اٹھ کے آئے، دیکھیا میرا چچا عباس کراہ رہا ہے۔ آپ علیہ الصلوۃ والسلام نے ڈیوٹی تے مامور صحابہ نو کہا اگر مشورہ ہوئے، اجازت ہوئے تے میرے چاچے دیاں ذرا بائیں مشکاں جڑیاں بدیاں نے رسیاں ڈھلیاں کر دیو۔ صحابہ نے جدوں ڈھلیاں کیتیاں، آپ نے فرمایا صرف میرے چاچے دیاں نہیں، ساریاں قیدیاں دیاں رسیاں ڈھلیاں کر دیتیاں جان۔ سبحان اللہ، دشمنوں دے نالے سلوک۔ دوسرے دن مشورہ شروع ہو گیا انہاں دے نال کی سلوک کیتا جائے۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے مشورہ دیتا، یا رسول اللہ جدا جدا رشتہ دار انہوں دیو اپنے گوڑیاں تھلے لمحہ پا کے ذبح کرے تاکہ کائنات والیاں پیغام مل جائے، رشتہ دار پیارے نہیں پروردگار پیارا ہے۔ حضرت ابوبکر صدیق نرم دل سن، آپ نے مشورہ دیتا نہیں یا رسول اللہ، اسلام مالی اعتبار دے نال ساڈا بیت المال کمزور ہے، انہاں کولوں فدیہ لے کے انہاں نوں چھوڑ دیتا جائے۔ آپ علیہ الصلوۃ والسلام نے اس مشورے نوں پسند فرمایا۔ بعد چ اگرچہ اللہ نے ایک آیت بھی نازل فرمائی، پھر کسی موقع تے عرض کراں گا۔ آپ نے فدیہ لیا، انہاں نوں دسیا فدیہ دیو آزاد ہو جاؤ، جد کول فدیہ نہیں 10 ساڈے مسلماناں دے افراد نوں لکھنا پڑھنا سکھاؤ۔ اسلام تے اعتراض کرن والے ہو کہ اسلام علوم عصریہ اور علوم جدید دا مخالف ہے، میں تینوں اسلام دی تعلیمات دکھاواں۔ میرے محبوب نے فرمایا جہدے کول سونا نہیں، چاندی نہیں، روپے نہیں، فدیہ دین واسطے کچھ نہیں، مسلماناں نوں پڑھنا لکھنا سکھاؤ۔ کیوں؟ انما بعثت معلما، اللہ نے مینوں معلم بنا کے بھیجا ہے۔ جتھے اسلام ہوئے گا بے حیائی دی تعلیم نہیں، حیا والی تعلیم دا حامی ہوئے گا۔ سکول و کالجی تعلیم تو علماء اور اسلام منع نہیں کرتے، اسلام اس تعلیم دا مخالف ہے، غور دے نال سننا، اس تعلیم دا مخالف ہے جس دے اندر پردے اور حیا دیاں دھجیاں بکھیر دیتیاں جان۔ صبح نو بیٹی اور بیٹا جان کالج پڑھن جا رہے نے،
چند مہینیاں تو بعد ماں باپ بن کے واپس آن، اس نو شریعت نے مضموم قرار دیتا، اس تعلیم تو شریعت نے منع کیتا جس نو کو ایجوکیشن آکھیا جاندا ہے، مخلوط نظام تعلیم آکھیا جاندا ہے۔ آپ نے تو اس قدر حیا سکھایا، فرمایا 2 بہن اور بھائی یا 2 بھائی یا 2 بہناں 10 سال دی عمر نو پہنچ جان، ایک بستر تے اکٹھیا نہ سناؤ، انہاں دے بستر علیحدہ علیحدہ کر دیو۔ تعلیم تو نہیں منع کیتا۔ اسارہ بدر نے، قیدیاں نے مکے پیغام بھیج دیتے، کسی نے لکھنا پڑھنا سکھانا شروع کر دیتا، فدیے ہونے شروع ہو گئے، آپ نے فدیہ لینا، آزاد کر دینا۔ فدیہ آندیاں نبی علیہ السلام دے ہاتھ دے اندر ذرا غور دے نال سننا، آپ دے سامنے ایک ہار لیاندا گیا، ہار، یا رسول اللہ اے ہار۔ آپ نے جدوں ہار دیکھیا جویں بندے دا ترا نکلدا ہے، اچانک کوئی شے ذہن وچ نہیں، سامنے آ یہ کی ہو گیا؟ آپ علیہ السلام متحیر تھے، متغیر ہو گئے۔ آپ نے ہار نو دیکھیا، کدا ہار؟ یا رسول اللہ ابو العاص دی رہائی لئی زینب نے ہار بھیجے آئے۔ حضور علیہ السلام نے جدوں یہ گل سنے، آپ دیاں اکھاں دے اندر مازاغ البصر والیاں اکھاں دے اندر، رحمت والیاں اکھاں دے اندر رحمت والے آنسو موتیاں نالوں بھی زیادہ چمکدار بن کے ریش مبارک نو تر کرن لگے۔ کدی ہار نو دیکھ دینے، کدی اپنی لخت جگر سیدہ زینب دے بارے سوچ دینے، کدی اپنی محبوب زوجہ حیات رفیقہ حیات سیدہ خدیجہ دے بارے بھی سوچ دینے۔ آپ نے ہار نو دیکھیا، اکھاں دے اندر آنسو آ گئے۔ صحابہ نو مخاطب کر کے گیا، صحابہ میں نہیں حکم دیواں گا جدوں تک تسی مشورہ نہیں دیو گے۔ کیوں؟ اگر میں اپنا حکم لاگو کر دیاں غیر مسلم اعتراض کرے گا۔ بیٹی دا ہار سامنے آیا، اصول تبدیل کر دیتا، اگر تسی اجازت دیو تے میں ہار واپس کر دیاں۔ صحابہ نے کیا فدا کا ابی و امی یا رسول اللہ، ہار کی شے اسی تے اپنیاں نسلاں قربان کر دئیے تواڈے حکم تے۔ آپ نے فرمایا ابو العاص ہار لے جا، میری بیٹی نو جا کے واپس دے دینا، اس شرط تے۔ میرا ہار نہیں دیتا، فدیے دے اندر آپ نے شرط رکھی، فرمایا اس شرط تے کہ مکے جا کے تو ہون میری بیٹی نو روک کے نہیں رکھیں گا۔ طلاق دا آپ نے مطالبہ نہیں کیتا، نکاح نو اسی طرح برقرار رکھیا۔ آپ نے فرمایا میری بیٹی نو روک کے نہیں رکھیں گا بلکہ مدینے میرے کول بھیج دیویں گا۔ سیدہ فاطمہ دی آمد تے حضور دے کھڑیاں ہون دے نعرے لگان والیا، میں بھی اس بات نو مندا، لیکن اے بات بھی اپنے ایمان دا حصہ بنا۔ حضور نے فرمایا جدوں تک زینب مدینے دے اندر نہیں آئے گی میرا دل ہی نہیں لگدا مدینے دے اندر۔ اولاس بن ربیع نے وعدہ کر لیا، رسول اللہ بھیجاں گا۔ آج دے تے مسلمان ایسے نے وعدہ کر کے چھڈو یار خیر صلی اللہ میرا کیڑا کچھ بگاڑ لینا، لیکن وہ کافر سن، لیکن عہد و پیمان دے پکے سن۔ واپس پہنچے ابو العاص بن ربیع، حضرت زینب نو جاگا، ایک بیگم نو اہلیہ نو خوشی ہوندی ہے خامن دی رہائی دی، آپ نے آرے سے نہیں بھیجیا سی۔ جدو آپ نے دوسری خبر سنائی کہ زینب مینوں بھی حضور نے بھیج دیتا، اے تیری ماں والا ہار بھی حضور نے بھیج دیتا، اور حضور نے فرمایا کہ زینب نو بھی میرے کول بھیج دے۔ حضرت زینب دی خوشی دا کی عالم ہوئے گا، تیاریاں شروع کر دیتیاں، فرط جذبات دے اندر آ کے تیاریاں شروع ہو گئیاں، سفر شروع کر دیتا۔ ہائے ہائے مکے دے کافروں، دہاڑی بے غیرتی اور بے ہمیتی کیسی، حضور نو بھی معاف نہ کیتا، مکے تو آپ نو جانتے مجبور کر دیتا، مدینے جا کے بھی انہاں دا غصہ ٹھنڈا نہ ہویا، بدر دے میدان دے اندر پہنچ گئے۔ ہون ابو
ابو العاص دی بیگم حضور دی بیٹی سیدہ زینب ہجرت کر کے جان لگیاں تے کفر تڑپ اٹھیا، آپ دے رستے دے اندر آ کے حائل ہو گئے، آپ دا رستہ روک دیتا۔ ایک بے ایمان نے نیزہ ماریا، او کربلا دے نیزے بیان کرن والیا جھوٹیاں تحقیقاں راوی بے نام دا نام لے کے بیان کرن والیا آتے نو سچی حدیث دکھاواں، سیرت دیاں سچیاں روایات دکھاواں۔ اس بے ایمان نے نیزہ ماریا سیدہ زینب بنت رسول اللہ رضی اللہ تعالیٰ عنہ، سیدہ زینب ڈاچی تے اونٹنی تو نیچے گر گئیاں، آپ دے پیٹ دے اندر امانت سی امید نال سن، اسے گرن دی وجہ تو حمل بھی ساقط ہو گیا۔ جھوٹیاں گلاں کر کے سیدہ فاطمہ تو زہرا دے بارے سو آکھنا ہے جنہ دی تیرے کو بے سند بھی کوئی روایت نہیں، سوا من کھڑت ہون دے جنہ دا کوئی ثبوت نہیں، انہاں دے حمل دے ساقط ہون دے دعوے کرنا ہے، دلیل کوئی نہیں۔ اس ظلم دی تینوں میں دلیل حدیث مصطفیٰ دکھاواں۔ آپ نو بڑا گہرا زخم لگیا، بیٹا فوت ہو گیا، حمل ساقط ہو گیا۔ پھر چند دن دے آرام تو بعد ابو العاص بن ربیع نے آپ نو مدینہ دے اندر روانہ کر دیتا، حضور علیہ السلام دے کول پہنچیاں۔ ایک بات عرض کرانگا، ابو العاص مکے دے اندر، نبی علیہ السلام اور سیدہ زینب مدینے دے اندر، لیکن آپ نے نکاح نو ختم نہیں فرمایا۔ کچھ عرصہ گزریا، ابو العاص بعض روایات دے مطابق صلح حدیبیہ تو بعد اور بعض تاریخی روایات دے مطابق صلح حدیبیہ تو پہلے ابو العاص بن ربیع مدینہ منورہ پہنچے، چلے گئے مدینہ دے اندر۔ نبی علیہ السلام نے حضرت زینب نے فرمایا کہ زوجیت اور نکاح والے حقوق اس دے نال روا نہیں رکھنے، اتو تک کہ اسلام قبول کر لے۔ ابو العاص بن ربیع نو اللہ نے ایمان دی دولت نال سرفراز فرمایا، پہلے یہ مقام تے پہلے ہی سی، خاتم النبیین دا داماد سی، اللہ نے ایمان دی دولت عطا فرما کے صحابی بھی بنا دیتا۔ آپ نے تجدید نکاح فرمائی، کیوں؟ آیات پہلے نازل ہو چکی ہیں سن کہ مومن تے مشرک دا آپس دے اندر نکاح نہیں ہو سکتا، آپ نے تجدید نکاح فرما دیتا۔ ایک دن نبی علیہ السلام نو اطلاع دیتی گئی، یا رسول اللہ تہاڈی بیٹی زینب رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دا بیٹا جنہاں دا نام عبداللہ ہے، او بیمار نے، تانوں سیدہ زینب گھر دے اندر بلا رہی ہیں۔ نبی علیہ السلام نے پیغام سنیا، پیغام دین والا چلا گیا، حضور رک گئے، تھوڑی دیر رکے، تھوڑی دیر گزری، بچے دی حالت مزید بگڑ دی گئی، مزید خراب ہوندی گئی۔ حضرت سیدہ زینب نے دوبارہ پیغام بھیجیا، نبی علیہ السلام تشریف لے گئے، اپنی بیٹی دیا ہتھاں دے اندروں اپنے نواسے نو، حسین بھی نواسا، حسن بھی نواسا، محسن بھی نواسا، علی بھی نواسا، عبداللہ بھی نواسا۔ سبحان اللہ کا وہ سن 2-3 نواسے سنائے جاندے ہیں، اور انہاں وچوں بھی سب تو زیادہ کردار حضرت حسین دا سنایا جاتا ہے۔ حضرت حسن دے جلوس کدی نہیں کسے کڈے، کیوں؟ حضرت حسن نے حضرت معاویہ دے ہاتھ ہوتے بیعت کر لئی سی، اس وجہ تو اپنی خلافت انہوں نے دے دیتی کہ حضور دا نواسا سی حضرت عبداللہ۔ آپ علیہ السلام نے اپنی گود دے اندر لیا، دیکھ دیاں عبداللہ دا سانس اکھڑ گیا، حضور دی رحمت والی گود دے اندر روح پرواز کر گئی، آپ دیاں آنکھاں دے اندروں آنسو آ گئے۔ آپ نے فرمایا، زینب رب نے دین لگیاں بھی میرے کولوں پوچھ کے نہیں دیتا، رب لین لگیاں بھی پوچھدا نہیں، کیوں؟ اے اسے دے اختیارات نے، قل اللہم مالک الملک، او ساریاں بادشاہیاں دا شہنشاہ مطلق ہے، جنوں چاہے زندگی دے، جنوں چاہے موت دے، انہوں کوئی روکن والا کوئی نہیں۔ حضور دی گود اور نواسے دا وجود
اور اکھاں دے سامنے موت دے فرشتے نے آ کے روح قبض کر لئی، سانو اج کی سنایا جاندہ ہے؟ شیخ عبد القادر جیلانی دی ماچھن سی، ماچھن روٹیاں پکان والی، پرانی گل نہیں، میں کہ سمجھداس کی ہو جیاں گلاں کتاباں چ لکھیاں نے بیان نہیں کر دے، لیکن میڈیا تے جا کے دیکھو، چلو کوئی جلا جہا مولوی، کوئی سیپی مولوی ہوئے علیحدہ گل ہے، اپنے آپ نو شیخ الاسلام کے الوان والا طاہر القادری بھی بیان کردا ہے کہ انہاں دی روٹیاں پکان والی عورت سی، بیٹا نہیں سی، وہ کول اولاد نہیں سی، ایک دن آئی آ کے آکھن لگی حضرت جی میں تہاڈی مریدنی ہاں، مینوں ایک پتر دے دیو۔ آپ نے اکھاں بند کیتیاں، اس طرح دیکھیا، اکھاں کھولیاں، فرمایا تیرا کوئی بیٹا تیرے واسطے لوح محفوظ وچ نہیں لکھیا گیا۔ بندہ پوچھے بندے دیا بچیا وہ لوح محفوظ ہے یا لوح غیر محفوظ ہے؟ اللہ نے تو انہوں اتنا محفوظ کیتا ہے رب تو سوا کوئی دیکھ نہ سکے۔ اچھا جی لوح محفوظ ہے نہیں، میرے کو تے اگے بھی کوئی نہیں، پھر تواڈے پیر منن دا کی فائدہ؟ میں تے تاں تانوں پیر رکھاں گی اگر بیٹا دیو گے۔ آپ نے قلم پکڑی، فضا دے اندر اس طرح ہلائی، جا مائی تیرے نام دا بیٹا لکھ دیتا، 2 دن گزرے اللہ نے پتر دے دیتا۔ انا للہ۔ اچھا پھر کی ہویا؟ بچہ چند سال دا ہو گیا، بچہ بھی مرید ہو گیا حضرت صاحب دا، روزانہ کام تے جان تو پہلے حضرت جیلانی نال سلام لے کے جاندہ ہے، مصافحہ کر کے جاندہ ہے۔ ایک دن گیا مصافحہ کر کے، دن نو کوئی حادثہ پیش آیا، فوت ہو گیا، مائی آئی آ کے آکھنے لگی حضرت صاحب میرا بیٹا مر گیا، تیرا بیٹا جیڑا میں تینوں دتا سی؟ جی وہی بیٹا مر گیا۔ اچھا دیواں میں تے اسرائیل میری اجازت تو بنا روح قبض کر لے۔ آپ نے بڑے غصے دے نال فضاس دیکھیا، اس طرح جھپٹا ماریا، جھپٹا مار کے آپ نے فرمایا میں وہ کولوں روحاں والا سارا تھیلے ہی کھو لیا، میں ساریاں روحاں بکھیر دیتیاں، آج جتنیاں دیاں روحاں اسرائیل نے کڑیاں سن ساریاں نو میں زندہ کر دیتا۔ انا للہ۔ ایمان دے ڈاکو درس قرآن دین والیاں تے مقدمات درج ہون، لیکن سرے عام اپنے چینل تے بیٹھ کے، سرے عام ٹی وی تے آ کے رب دی توہین کرن والیاں نو کوئی پوچھ پکڑ نہیں۔ ایمانداری دے نال دسو عبد القادر جیلانی دی شان زیادہ ہے یا امام الانبیاء دی شان زیادہ ہے؟ نواسا گود دے اندر فوت ہویا، آپ نے فرمایا بیٹی او دین لگیاں بھی نہیں پوچھدا، او لین لگیاں بھی نہیں پوچھدا۔ یہ تے نواسا سی۔ او وقت بھی آیا جدو 61 سال دی عمر دے اندر اللہ نے بڑھاپے دے اندر آپ نو پہلے دونوں بیٹے فوت ہو گئے، سیدہ ماریہ قبطیہ رضی اللہ تعالیٰ عنہ دے بطن اقدس وچوں اللہ نے آپ نو بیٹا دیتا۔ آپ نے اپنے جد امجد حضرت ابراہیم علیہ السلام دے نام تے اپنے بیٹے دا نام رکھیا، 17-18 مہینیاں دا ہویا، ایسے گود دے اندر بیٹے دی روح پرواز کر گئی قفس انسری چوں۔ آپ نے فرمایا العین تدمع والقلب یحزن، اے میرے بیٹے آج میری آنکھیاں رو رہی نے، میرا دل تیرے فراق دے اندر غمگین ہے، لیکن رب دے حکم دے سامنے میں محمد کچھ نہیں کر سکتا۔ سبحان اللہ۔ اللہ تعالیٰ نے حضرت زینب دا بیٹا لے لیا، پھر ایک بیٹا تے ایک بیٹی حضرت زینب نو عطا فرمائی۔ میرے ایمان دا حصہ اہل بیت دی محبت، حضور دے خاندان دا تذکرہ، میرا ایمان تے میرے ایمان دا حصہ، میری عقیدت دا مرکز، صحابہ دی محبت بھی میرے سر دا تاج ہے، اہل بیت دی محبت بھی میرے سر دا تاج ہے۔ جیڑا صحابہ دا گستاخ ہوئے میں انہوں بھی مومن نہیں ملدا، جیڑا اہل بیت دا گستاخ ہوئے میں انہوں بھی مومن نہیں ملدا۔ لیکن میں حیران ہاں اس گورنمنٹ تے جس دا شکنجا صرف سنیاں تے ہی ہوندا ہے۔ سنی اہل بیت نو بھی مننے، سنی صحابہ نو بھی منن، پھر بھی پسے دیوارے زندہ، پھر بھی جیل دے اندر، پھر بھی ہتھ کڑی، اور بے ایمان
بے غیرت ابن بے غیرت 4 محرم نو اس نے کیپٹل اسلام آباد دے اندر سرے عام حضرت ابو بکر صدیق نو کافر اور فاسق و فاجر کیا، سرے عام۔ صحابہ کرام کے دشمنوں اور گورنمنٹ صحابہ کے دشمنوں پہ لعنت، اور گورنمنٹ آج انہوں بیرون ملک نسا دیتا۔ کدوں تک یہ سلوک رہے گا؟ یاد رکھو حضرت ابو بکر صدیق نو کافر آکھیں ابو بکر صدیق دی شان گھٹ ہوندی، اے بے ایمان، انشاءاللہ اللہ اس نو نشان عبرت بنائے گا۔ اٹھے گا کوئی غازی علم الدین، اگر تیری عدالت پشاور دے اور شاتم رسول دے خلاف فیصلہ کرن دی جرت نہ رکھے، پھر خالد فیصل غازی اٹھ دائے، پھر ممتاز قادری اٹھ دائے، اگر اج بھی تیری عدالت شاتم صحابہ نو شاتم صدیق نو لگام نہیں دے گی، پھر رب کسے نو پیدا کرے گا۔ اور پابندیاں پھر بھی انہاں دنوں دے اندر سنیاں تھے، دیکھ لینا اگلا جمعہ کتنے سنی علماء تے پرچے ہوندے نے، کتنے تے آج بھی زبان بندیاں نے اپنی مسجد دے اندر خطبے جمعے تے پابندیاں، لیکن انہاں نو سرے عام اسلحہ دے کے، خنجر، تلوار، نیزے، چھرے دے کے انہاں بے غیرتاں نو سڑکاں تے نکال دیتا، زبان دے نال صحابہ تے ستم کر دے نے اور ہتھاں دے نال سنیاں تے ستم کر دے نے۔ زبان دے نال صحابہ تے ستم کر دے نے، گالیاں دین دے نے، اور ہتھاں دے نال سنیاں تے ستم کر دے نے، لیکن تو لکھ خنجر چلا، تیری گورنمنٹ لکھ مقدمے بنائے، حضور دے صحابہ اور اہل بیت دی عظمت دا اظہار کرن والے زندہ نے جدوں تک رب دا قانون رہے گا، رب دی یہ دھرتی قائم و دائم رہے گی، رب دا نام رہے گا، رسول اللہ دا نام رہے گا، قرآن رہے گا، صاحب ایمان رہے گا۔ ابو بکر صدیق دی عظمت دے نعرے بھی لگن گے، فاروق دی عدالت دے نعرے بھی لگن گے، عثمان دی عظمت و حیا دے نعرے بھی لگن گے، علی دی شجاعت دے نعرے بھی لگن گے، معاویہ دی سیاست دے نعرے بھی لگن گے، آل بیت دی عظمت دے نعرے بھی لگن گے۔ سبحان اللہ۔ میں تو تک تذکرہ کر دیتا سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ دا، انشاءاللہ اس سال دا محرم اور محرم تو آباد والے جمعے انشاءاللہ نبی علیہ الصلوۃ والسلام دی بنات طاہرات سیدہ زینب، سیدہ رقیہ، سیدہ ام کلثوم، سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہن، آپ دی سیرت و کردار اور آپ دی عظمت عرض کرانگا۔ اتوں تک حضرت زینب دی سیرت اج میں عرض کر دیتی، اس تو اگے انشاءاللہ اگلے جمعے عرض کرانگا۔ جلدی تشریف لیاؤن دی کوشش کرنا، میرا ارادہ یہ ہے کہ زیادہ وقت اسی نہ لگائیے، 12:30 بجے بیان شروع ہوئے، 1.25 گھنٹہ 1.5 گھنٹہ، یہ 4 عنوان جڑے میں عرض کر رہا انہوں میں تفصیل دے نال اپنے کام علمی دے پیش نظر عرض کرانگا۔ اللہ سانو صحابہ کرام اور اہل بیت اطہار رضوان اللہ تعالی علیہم اجمعین دا سچا محب اور متبع بنائے، وما علیہ الا البلاغ۔